تاجدار کائنات، سرور کائنات، خلق میں اکمل، دو عامن میں افضل، نبیوں کے امام، سید الخیر الانام، رحمت للعالمین، افضل ترین افضلین، منبع اکرام، مطلوب ذوالجلال والاکرام، حاصل دنیا و دین، فکر سے بالا ترین، حامد و محمود، انبیاء کے مقصود، صادق الوعد الامین، مقصود جملہ عالمین، دلکش انداز حسین، جانے جہاں نور مبین، دعانو عالم کے حاصل، مطیع کی بریا، متاع دوسرا، فخر دل نواز عجم، لطف میں موج نسیم، مطلوب مسیحا و کلیم، رؤوف الرحیم، خلق میں عظیم، کان سخاوت، پیکر قناعت، ضامن شفاعت، تسکین جہاں، سرور جسم و جہاں، ہادی کل، سرخیل رسول، سیاہ افلاک، شہیل لاکھ، میں توحید کے ساقی، کائنات کے ہادی، انتہائے کمال، منتہائے جمال، ساقی کوثر، انبیاء میں معتبر، منزل و ایمان میں عرفہ، سید المرسلان، سرکار ارب و عجم، طے کرے لطف و کرم، باعث عظمت انسانی، شمع بزم لامکانی، مطلوب رب، رحمت لقب، خورشید تاباں، جان جہانا، راحت للعاشقین، قائد المرسلین، نور الہدا، محبوب رب العالمین، عظیم العظام، حجت تمام، شفیع الورا، امام الانبیاء، فخر اکرام، نبیوں کے سردار، آمینہ کے لخت جگر، محمد مصطفی مجتبی خیر الورا، آپ کی پاک بارگاہ میں چند جملے۔ اور آج ہم دنیا میں میلاد مناتے ہیں میرے مصطفیٰ کا، لیکن ایک میلاد خود میرے رب نے بھی بنایا ہے۔ شاعر نے کچھ اس کا نقشہ اس طرح کھینچا، شاعر لکھتا ہے کہ مکہ پاک دی دھرتی نو غسل دے کے، مکہ پاک دی دھرتی نو غسل دے کے، اتر جنتا دا پھر چھڑکایا رب نے، کملی والے محبوب نے جیویں چاہیا، قسم رب دی اوویں بنایا رب نے، تے پیر اتے نہ کسے دا آ جاوے، پین دتا نی دھرتی تے سایہ رب نے، جن دی روشنی دو جہان اندر، مکے وچ او چن چڑھایا رب نے، تے اکٹھا کر کے نبیاں سارے انو، اکٹھا کر کے نبیاں سارے انو، اتے عرش میلاد کرایا رب نے، اے واقعہ روز میثاق دائے، پردہ وحدت دا جدوں اٹھایا رب نے، تے کل نبیاں سونیاں دی تصدیق کیتی، تے کملی والے نو شاہد بنایا رب نے، پھر دیوے بال کے تارے سارے اندے، سورج روشنی لئی چمکایا رب نے، تے تنبوتان کے آسمانہ دے، بڑا سونا پنڈال بنایا رب نے، پھر سدرا اتے اسٹیج لا کے تے جبرائیل نقیب بنایا رب نے، جبرائیل تلاوت بھی آپ کر لے، جلسہ یار دا شروع کروایا رب نے، کہ حضرت آدم نو حمد دا حکم دے کے ابن مریم نو پھر بلایا رب نے، کہ حضرت عیسیٰ نو نات دا حکم دے کے انج یار دا شان ودایا رب نے، اور نبیو پڑھو درود حضور اتے، پھر آپ خطاب فرمایا رب نے، اور اتباع محبوب دا لے وعدہ خطبہ نبیاں نو پڑھ سنایا رب نے، اور تسی جھنڈیاں اتے اعتراض کر دے، سنو پھرو تسی جھنڈیاں اتے اعتراض کر دے، جھنڈا نبی دا آپ چڑھایا رب نے، تے اون دے کولوں کی اصغر غیب رہندا، تے اون دے کولوں کی اصغر غیب رہندا، جن دے سامنے سب کچھ بنایا رب نے۔